میاں محمد بخش ہوری اپنے پیغام وچ بندے نوں مرد بنن دی ترغیب دیندے نیں۔ مرد فارسی زبان دا لفظ اے، جیہدے معنی نیں آدمی، بشر، بندہ، شخص، جنا۔ عام طور تے مرد دا لفظ خاوند، شوہر یا پتی لئی وی استعمال ہوندا اے۔ اصطلاح وچ مرد توں مراد بہادر، سورما تے ہمتی اے۔ یعنی مرد اوہ اے جیہڑا ہمت، زور تے ٹل والا اے، جیہڑے کم نوں چھوہے، اوہنوں ہر حیلے سرے چاڑھے تے کدی ہار اٹھ کے بے آسا ہو کے نہ بہہ جاوے۔ مرد اوہ ہوندا اے جیہڑا مردِ میدان ہووے۔ مرد اوہنوں منیا جاندا اے جیہڑا اپنی عزت تے شہرت دی خاطر جان دے دیندا اے تے نامرد صرف روٹی دی خاطر کھجل ہوندا رہندا۔ تاہیوں ای تاں آکھدے نیں، مرد مرے نام کو، نامرد مرے نان کو۔ فارسی وچ اک اکھان اے، مرد باید کہ ہراساں نشود، مشکلی نیست کہ آساں نشود۔ یعنی مرد نوں چاہیدا اے کہ اوہ کسے گلوں نہ ڈرے تے نہ مایوس ہووے تے نہ ای ہمت ہارے۔ آخر نوں کیہڑی مشکل اے جیہڑی آسان نہیں ہوندی؟ میاں محمد بخش ہوری مرد بنن دا سدا دیندے ہوئے فرماندے نیں، آہو ہمت مرداں والی ایہو کم کریندی، مرداں دے در ڈھہندے ناہیں، شامت تد مریندی۔ جس جائی وچ مطلب ہووے، مرد پچاون کھلیاں۔ ملن مراداں منگتیاں نوں، مرداں دے در ملیاں۔ ہوندی بند خلا شتابی، مرد پون جد ضامن۔ دھن نصیب اوہدے جس پھڑیا، مرداں سندا دامن۔ مرد ملے تاں درد نہ چھوڑے، اوگن دے گن کردا۔ کامل لوک محمد بخشا، لعل بنان پتھر دا۔ مردا ہمت ہار نہ مولے، مت کوئی کہے نمردا۔ ہمت نال لگے جس لوڑے، پائے باجھ نہ مردا۔ جاں جاں ساس نراس نہ ہوویں، ساس ٹٹے مڑ آسا۔ ڈھونڈ کرن توں ہٹیں ناہیں، ہٹ گیوں تاں ہاسا۔ جھل جھل ہار نہ ہاریں ہمت، ہک دن پھرسی پاسا۔ بھکھا منگن چڑھے محمد، اوڑک بھردا کاسا۔ جھل جھل ہار نہ ہاریں ہمت، ہک دن پھرسی پاسا۔ بھکھا منگن چڑھے محمد، اوڑک بھردا کاسا۔